اتھے ہی بس نہیں ایک اور بولے ہیرے اکھ دی جوگیا جھوٹ بولے کون وچھڑ یار ملاؤں دے میں کہا کمبلیا میری بھی سن لا لیکن میرے پرا دی فرمائش کے دے وچے نہ رہ جائے اللہ دی قسمیں بڑا دل ناراض ہوندہ ہے بڑا دل آوازار ہوندہ ہے میرے نبی نے فرمایا سویرے سویرے اٹھ کے صلی اللہ علیہ وآلہ وسلم میرے نبی نے فرمایا اور کوئی اہل سنت ہے کوئی بریلوی ہے دیوبندی ہے کوئی حنفی ہے کوئی شافی ہے کوئی مالکی ہے کوئی حنبلی ہے کوئی سول وردی ہے کوئی قادری ہے کوئی سیفی ہے کوئی اہل تشیع ہے کوئی وہابی ہے کوئی اہل حدیث ہے میرے نبی نے فرمایا صلی اللہ علیہ وسلم نے صبح صبح اٹھ کے بعد جماعت نماز پڑھیا کرو نماز تو بعد قرآن دی تلاوت کی تھی کرو قرآن دی تلاوت تو بعد بسم اللہ پڑھ کے کاروبار دا آغاز کیتا کرو ساڑھے علاقے دے اندر تو آڑے دی میں گل کروں جڑا والے دے علاقے ساڑھے پنڈ دی گل سویرے سویرے جناب ریڑی کٹی رکشا کڈیا ٹریکٹر کڈیا نہ نماز پڑھی نہ قرآن پڑھیا سویرے سویرے قوالی لالے تبلیاں واجیاں دے نال او دی ذہن دے اندر ہے کہ قوالی سننے کی عبادت ہے انہیں قرآن نو چھڑ دیتا ہے نبی دے فرمان نو چھڑ دیتا ہے نماز اہم فرض نو چھڑ کے سویرے سویرے اٹھیا کہ قوالی لالے کہ پتہ کیا آنگا ہے آج سویرے بلکہ بڑی دیر ہوگی ادھوں بھی سنی تھی آج بھی ساجرے ساجرے سنی صبح صبح ہم داتا دی کچھری لگی ہوئی ہے کیتی چلو داتا نو سلام میں کہا کمڑیا میری بھی سننا اجل سے تے جیڑے بندے آئے نے سارے نبی پاک دے غلام جیڑے جیڑے غلام آئے نے ہاتھ دو میں کھڑا کر کے کہہ دو سبحان اللہ اجل سے تے جیڑے بندے آئے نے سارے نبی پاک دے سارے نبی پاک دے غلام من دے گل نبی پاک دی کر دے توحید دا اعلان علاقے والے جلسہ کرایا ہے سنن لئی ہر مسلک ایتھے آیا ہے سن کے تے سارے تسی ویکھ لو اہل حدیثاں دا پیغام ہو جلسے تے جیڑے بندے آئے نے سارے نبی پاک دے غلام من دے نے گل نبی پاک دی کر دے توحید دا اعلان ایک قوالی ختم ہوئی دوسری لگ گئی اندہ بندے دربار چڑیاں بول دیاں بابا دے دربار چڑیاں بول دیاں کی اکھے لاہور قصور اکاڑا آیا سائی والوی سارا آیا فیصلہ بادیاں ڈیرا لایا او سکی لنگ دی پار چڑیاں بول دیاں میں کیا چڑیاں دا کام میں بولنا پاویں درخت تے بولن مسجد تے بولن میراب تے بولن چڑیاں دا کام میں بولنا لیکن جڑے رب دے قرآن دیاں ایتاں بول دیاں نے انہاں دا تینوں پتہ ہی کوئی نہیں سنیے ذرا پھر انہوں جواب دیتا میں کیا پڑھ کے ویکھ قرآن ایتاں بول دیاں پڑھ کے ویکھ قرآن ایتاں جنہاں دا یقین ہے بولنا ایتاں ہاتھ کھڑا کر کے بولو ایتاں پڑھ کے ویکھ قرآن ایتاں بول دیاں پڑھ کے ویکھ قرآن ایتاں بول دیاں کی بول دیاں نے سارے جگ دا مالک اللہ اس دا ڈیرا عرش مولا جس نے پھڑ لے آئے اس دا پلہ وہ لگ جاندہ جے پارے ایتاں بول دیاں پڑھ کے ویکھ قرآن ایتاں بول دیاں کی بول دیاں نے ایکو رب دا بن جا گولا آنکھوں کے دلیل کیے وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا ایکو رب دا بن جا گولا اس دے کولوں کا دئی اولا اے میں سجنا پانا رولا
تو بن جاتا بیدار اے تاں بول دیاں پڑھ کے ویکھ قرآن ہے تاں بول دیاں ایتھے ہی بس نہیں ایک اور بول ہم دا بلا نچنے دا یارو کی سبب ہو گیا بلا نچنے میں کہا کمبلیا میری بھی سن لا اور میرا دین والے آنا کی سبب ہو گیا میرا دین والے آنا کی سبب ہو گیا میرا دین والے آنا کی سبب ہو گیا میں تے پڑھیا قرآن راضی رب ہو گیا میں تے پڑھیا قرآن راضی رب ہو گیا میں تے پڑھیا قرآن راضی رب ہو گیا من رب دی تو گل من نبی دی تو گل من رب دی تو گل من نبی دی تو گل گل منی نہ شیطان گل منی نہ شیطان تے او رد ہو گیا گل منی نہ شیطان تے او رد ہو گیا میرا دین والے آنا کی سبب ہو گیا میرا ہون دا وہابی کی سبب ہو گیا میں تے پڑھیا قرآن راضی ایتھے ہی بس نہیں ایک اور بولے ہیرے اکھ دی جوگیا جھوٹ بولے کون وچڑ یار ملاؤں دے میں کہا کمبلیا میری بھی سن لا تیرے نام تو شروع گل مولا تیرے ہاتھ چ لجاں ساریاں تیرے نام تو شروع گل مولا تیرے ہاتھ چ لجاں ساریاں تیرے آسرے تے تیری سوں ربا بنا پیراں اڈاریاں ماریاں تیرے آسرے تے تیری سوں ربا بنا پیراں اڈاریاں ماریاں تیرے آسرے تے تیری سوں ربا بنا پیراں اڈاریاں ماریاں بنا جاگ دے دودھ نہیں جم سکیا بنا جاگ دے دودھ نہیں جم سکیا اسا کیتیاں کوششاں ساریاں نے اسا کیتیاں کوششاں ساریاں نے ایتھے ہی بس نہیں ایک اور بولیا دعا کرو اللہ ساڑی قوالاں تو جان چھڑا دے آندہ بتا کی کاری صاحب یا غوث پاک اج کرم کری ان دی کدے قوالی سنو نا صحیح ویڈیو ویکھو انجن دے وال کھلر رہے ہیں جی میں پرالی چ نکل کے ہونے آیا یقین جان ویکھ لو میں نے آپ نہیں کہا انہوں پھر میں جواب دیتا اتباندہ نے یا غوث پاک اج کرم کری اللہ دے جتنے ولی نے سارے اللہ دے محتاج نے اللہ دے محتاج نے ولایت ملدی میرے نبی دے قدماں چوں میرے نبی نے شرک دا وال نہیں دسیا یہ نہیں ہے میں پھر انہوں آکھیا یا پروردگار کرم کری یا پروردگار کرم کری آج کرم کمان دا ویلا ہے اسی آ گئے تیرے گھر اندر اسی آ گئے تیرے گھر اندر آج جھولیاں بھرن دا ویلا ہے ساڈے عیباں دی کوئی حد نہیں تیری رحمت نالوں ود نہیں ساڈی بگڑی بنا دے یا مولا ساڈی بگڑی بنا دے یا اللہ ساڈی بگڑی بنا دے یا مولا ساڈی بگڑی بنا دے آکھو آمین ساڈی بگڑی بنا دے یا مولا اج بگڑی بنان دا ویلا ہے اگلی گل سن بابا فرید رحمت اللہ علیہ دی قبر مبارک تے گیا جا کر کے نا دعا کر کے دیکھیا تے سامنے قوال بیٹھے نے تھڑے تے منہ چوں نہ پان رکھے نے داڑیاں منیاں نے سراں تے ٹوپیاں لمیاں لمیاں مسلمان دیاں بیٹیاں ساڈیاں بیٹیاں نے اللہ دی قسم اٹھا کے نا میرے نبی نے فرمایا ہر مسلمان دی بیٹی ساڈی بیٹی ہر مسلمان دی بہن ساڈی بہن وہ ہے کہ نہیں ایک نوجوان بی بی اللہ انہوں ہدایت نصیب فرمائے سر تو دوپٹہ لایا انہا اکھاں نال ویکھیا جھوٹے دوتے لعنت اللہ دا قرآن اعلان کر رہے یا ایھا النبی کل ازواجک و بناتک و نساء المؤمنین اگلی گل سن جدوں میں ویکھیا نا تے قوالی قوال کر رہے وہ پتہ کیا ہے ہن بی بی گھمی جاندی انج کر کے قوال پتہ کی اندہ جملے سنو گے تو اسی کنن واتھ لاؤ قوال کہہ رہے ہیں میں بابا دی لٹونی کرا کونی میں وہ بی بی جڑی ہے نا
وہ بی بی اپنے آپ لٹونی سمجھی کھڑو کہ میں گھومدی پئی ہاں میں لٹونی اتنے بس نہیں اگلی قوالی شروع وہ کیڑی مٹی میاں چڑھ آئیاں چنی رنگ دے فریدو دن میری رنگ ہووے بابا تیرا چنری ہووے میری میں کہا کملیا میری بھی سن لا مدینہ سونا ہے جنہ دا یقین ہے مدینہ سونا ہے ہاتھ کھڑا کر کے کہہ دو سبحان اللہ ایک باری سارے اچھی آواز نہ کہہ دو سبحان اللہ مدینہ سونا ہے سونی آئی اس دیاں گلیاں تن منوار دیواں جتھے لائیاں نبی نے تلیاں تن منوار دیواں جتھے لائیاں نبی نے تن منوار دیواں جتھے لائیاں نبی نے تلی مدینہ سونا ہے کیوں سونا ہے اتھے کملی والا روزے میں شریو امت بخشاون والا کہہ دیو پاجی کیڑی کیڑی گل تواڈے سامنے رکھا خانے کعبے اللہ کوئی منہ کر کے نعوذ باللہ استغفر اللہ پیشاب کر دے میرے نبی نے فرمایا ہے دے خانے کعبے والی سائیڈ تے تھوک بھی نہ سٹیا کرو کی کیتا کرو اپنی تھوک بھی ادھر نہ سٹیا کرو میرے نبی نے منع فرمایا اچھا بیت اللہ ایک اللہ دا کار ہے کہ نہیں عظمت والا ہے کہ نہیں ادھر چار پائی دی لتاں میں نہیں کر دے کہ کر دے ہو نہیں کر دے تے جیڑا مولوی آکھے اللہ لے لتاں کر دے دا کی علاج ہونا چاہیے ہو گیا کی علاج ہونا چاہیے سنیے بڑے غور نہ سن دے ہو گلاں ساری میریاں کوڑیاں نے کی نام میرے پرا محمد یعقوب صاحب اللہ تیری زندگی دراز فرمائے اے آمین کہہ پکا اہل سنت لیکن سن کیوں غور نہ رہے گلاں سچیاں نے اسی سونے دی سنت رکھیے یہ وہابی نے پنج ویلے نماز پڑھیے وہابی نے اسی فلماں نہ ویکھیے وہابی نے ساڈیاں بیبیاں پردہ کرن یہ وہابی نے نوٹ کرو ذرا اسی حرام دے نیڑے نہ جائیے وہابی نے سیل میں نہ جائیے وہابی نے شراب نہ پیویے وہابی نے داڑھی نہ منائیے وہابی نے یہ سارے سنت دے مطابق کام کری تو پھر بندہ وہابی بن جاتا آخر جملے تو میرا سلام نوٹ کیجئے ایک ایک جملہ بڑے غور نہ بڑی شوق نہ سن دے ہو تسی کہتے جملے تے غور کیتا کرو محمد کے شہر میں محمد کے شہر میں آؤ گناہگارو چلو سر کے بل چلو لتاں ہوتا کر دو سر تھلے کر کہتے سمجھ آئیے بولیے آندہ آؤ گناہگارو سر کے بل چلو لتاں ہوتا کر دو یہ دا مطلب جیڑا مدینے جاوے 5-6 مہینے مداریاں نہ لاوے کیوں یہاں سر جھکاتے ہیں اولیاء یہاں پاؤں رکھنا روا نہیں چلو سر کے بل چلو چلو سر کے بل چلو جے تو رسے ہوئے آخری شعر تے میرا سلام جے تو رسے ہوئے رب نو منونے اکھ دی بنا لے تصویر جے تو رسے ہوئے رب نو منونے اکھ دی بنا لے تصویر ہو سجنا اکھ دی بنا لے تصویر یہ تو جنتاں دے وچ یارا جانے اکھ دی بنا لے تصویر جیڑے جاندے بیت اللہ اتھے کرن لال جیڑے جاندے بیت اللہ اتھے کرن لال جیڑے جاندے بیت اللہ سو رب دی انہاں دا بیڑا پار ہوندا اے
خواب وچ نبی دے غلاماں نوں ہی نبی دا دیدار ہوندا ہے خواب وچ نبی دے غلاماں نوں ہی نبی دا دیدار ہوندا ہے خواب وچ نبی دے غلاماں نوں